السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم۔ ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ اللہم صل علی محمد وعلی آل محمد وبارک وسلم ثم صل علیہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ محمد رسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود ذالک مثلهم فی التوراۃ ومثلهم فی الانجیل کزرع اخرج شطأه فآزره فاستغلظ فاستوى علی سوقه یوجب الضراء لیغیظ بهم الکفار۔ وعد اللہ الذین آمنوا وعملوا الصالحات منهم مغفرة وأجرا عظيما۔ صدق اللہ۔ سامعین محترم، اللہ پاک دی مقدس کلام قرآن پاک دے 26ویں سپارے چو
ایک آیت مقدسہ اللہ دی توفیق دے نال تلاوت کرن دا اللہ نے موقع دیتا ہے۔ اس مالک دیاں تمام قسم دیاں تعریفاں نے، اس رب دیاں ہی حمداں اور ثناواں نے، اس سچے مالک دیاں کبریائیاں اور بڑائیاں نے، جس مالک نے سانو رہنمائی واسطے اپنی مقدس کلام قرآن پاک جیسی نعمت دے نال مالا مال فرمایا، اور درود و سلام ہون اس سونے پیغمبر تے جنہاں نے اس قرآن نو ساڈے تک پورے دا پورا پہنچان دا صحیح اور صحیح حق ادا کر چھڈیا۔ اس مالک دی حمد و ثنا اور سونے پیغمبر تے درود و سلام دا نذرانہ عقیدت پیش کر لین تو بعد میں جڑی آیت پڑھی ہے نا، اللہ پاک نے ایدے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم دے جانثار ساتھیاں دا ذکر بیان فرمایا۔ محرم الحرام دے آخری ایام میں پچھلے جمعہ دے اندر اہل بیت دا تذکرہ خیر تسا سنیا۔ حضرت حسن اور حضرت حسین رضی اللہ تعالی عنہم المجمعین، انہاں دے فضائل، انہاں دی شان، انہاں دی عظمت تسی سماعت کر چکے ہو، اور انہاں دے نال صحابہ کرام دا پیار بھی تسی سن چکے ہو۔ تو میں آج مناسب سمجھنا کہ آج جیڑا پیار اللہ نے اور نبی پاک علیہ السلام نے صحابہ نال کیتا ہے، میں انہاں دا تذکرہ کراں کہ میرے اللہ نو نبی دے صحابہ کڈے پیارے لگدے نے، اور نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نو اپنے صحابہ نال کنا پیار ہے۔ کوئی بندہ محنت کردا ہے، ساری زندگی کمائیاں کردا ہے، تے جناب آخر تے اپنے بیٹیاں نو بڑی عقیدت دے نال کہندا بیٹا میں ساری عمر کمائیاں کردا رہا تے میں اے جناب اپنا گھر بنایا ہے، اپنا کاروبار چلایا ہے، اپنی فیکٹری بنائی ہے، اپنی دکانداری کیتی ہے، ساری عمر دا ثمرہ، ساری عمر دی محنت بندہ بیان کردا ہے۔ کوئی بندہ جناب ایک مسجد دی اندر امامت کرواندا ہے، وہ کہندا میری ساری عمر اس مسجد دی اندر گزر گئی، میں اے نمازی تیار کیتے نے، میں اینے بچیاں نو قرآن پڑھایا ہے۔ کوئی بندہ کہندا ہے کہ میں یار ساری عمر کاروبار کرتا رہا، میں محنت دے نال اے چیزاں بنائیاں نے، لیکن نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم زندگی دے آخری ایام میں، آخری دن میں، نبی پاک علیہ السلام بخار دی حالت دی اندر میں، اپنے حجرہ پاک دی اندر میں، تے آقا علیہ السلام نا اپنے حجرے جو نظر ماری، مسجد نبوی اندر صحابہ بیٹھے نے، مسجد دے اندر نبی دے یار بیٹھے نے، نبی دے وفادار بیٹھے نے، نبی نال پیار کرنے والے بیٹھے نے، تو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے جناب نظر ماری اور فرمایا اللہ میری ساری عمر دی اے کمائی ہے، اللہ میں محنت کر کے اے صحابہ تیار کیتے نے، اللہ میں محنت کر کے اے باغ تیار کیتے ہے، اللہ تو انہوں ہمیشہ آباد رکھی،
نبی پاک صحابہ بارے دعا کر رہے نے، یا اللہ میری ساری زندگی دی ہے محنت جڑے مسجد کے اندر بیٹھے نے، نبی دے صحابہ بیٹھے نے، نبی دے غلام بیٹھے نے، تو نبی پاک کہہ رہے نے اللہ میری ساری عمر دی ہے کمائی ہے، میری ساری عمر دی اے محنت ہے، میں صحابہ تیار کیتے نے اور ایسے تیار نے اللہ تیرے نال محبت کردے نے، اللہ تیری عبادت کردے نے، اللہ تیری بندگی کردے نے، اللہ تیری فرما برداری کردے نے، اللہ تیرے نبی دے آکھے لگدے نے، تیری کتاب قرآن پڑھدے نے، ایدے تے عمل کردے نے۔ اللہ اللہ نبی پاک علیہ السلام کہہ رہے ہیں اللہ میری ساری عمر دی اے کمائی ہے، تے اللہ نے انہاں دیاں پھر خوبیاں بھی بیان کیتیاں۔ میرے مالک نے فرمایا کہ نبی دا غلام، نبی دا صحابی جنہاں دے رتبے اللہ نے بلند کیتے نے، اللہ فرماندے نے لوگو اے نبی پاک علیہ السلام کہہ رہے نے، آقا فرماندے نے میرے صحابہ نو مندہ نہ بھولیا جے، اختلاف اپنی جگہ تے، جناب انسان ہون دے ناتے ذہن الگ الگ ہو سکتا ہے، یہ مسئلے اپنی جگہ تے، لیکن نبی دے صحابہ نال پیار کریا جے، نبی دے صحابہ نال عقیدت رکھیا جے۔ اللہ اللہ میرے آقا علیہ الصلوۃ والسلام نا نبی پاک اپنے صحابہ نال پیار کردے نے، اللہ بھی صحابہ نال پیار کردا ہے۔ رب ذوالجلال نے اپنا قرآن نازل کر کے بڑے پیارے انداز دے نال لوگاں دے دلاں چوں شک کڈ دیتا ہے، بھلیکھا کڈ دیتا ہے۔ کئیاں لوگاں نے جناب صحابہ نو معاذ اللہ مندا بولیا، برا بھی آکھیا، اہل بیت دے نال ٹکرا چھڈیا، کئیاں لوگاں نے جناب اہل بیت دے صحابہ نو مخالف بنا چھڈیا۔ نا میرے بھائی جڑے اہل بیت دے مخالف نے اللہ انہاں نو کیویں نبی دے یار بنا سکدا ہے؟ اللہ کہہ رہے نے نبی دے صحابہ نے انہاں دا آپس اندر پیار ہے۔ اج دا مومن بندہ کہندا ہے انہاں دیاں لڑائیاں سن، انہاں دے جھگڑے سن، لیکن اللہ انہاں دے پیار نو بیان کر رہا ہے۔ آؤ ذرا قرآن سننا اللہ دا قرآن کی کہہ رہا ہے۔ اللہ پاک نے فرمایا محمد رسول اللہ، اللہ فرماندے میں لوگوں میں اپنے نبی دے صحابہ دا ذکر کر رہا ہوں۔ اللہ فرماندے میں جیڑے نبی نے میں آخری نبی بنایا سورہ محمد رو میں رسول بنایا صلی اللہ علیہ وسلم، فرمایا جنہاں نے میں نبی بنایا اپنا آخری رسول بنایا ہے نا، اللہ نبی دا نام لے کے کہہ رہے ہیں میں محمد دے جڑے یار بنائے نے تاکہ لوگاں دے دل اندر شک نہ آ جائے، لوگاں دے دل اندر وہم نہ آ جائے، پتہ نہیں کیڑے نبی دے یاراں دا ذکر ہو رہے ہیں، پتہ نہیں کیڑے وفاداراں دا ذکر ہو رہے ہیں۔ اللہ فرماندے میں اپنے سونے محمد دے یاراں دا ذکر کر رہا ہوں۔ اللہ کیڑا ذکر کر رہا ہے؟ فرمایا والذین معه اشداء علی الکفار رحماء بینہم۔ اللہ اپنے نبی دے یاراں دیاں نشانیاں بیان کر رہا ہے۔ اللہ فرماندے نے والذین معه اشداء علی الکفار، فرمایا جڑے نبی دے یار نے کافراں دے نال نفرت کردے نے، اگر لڑائی کردے نے اسلام دے دشمناں نال کردے نے، جھگڑا کردے نے اسلام دے مخالفاں نال کردے نے، رحماء بینہم، اللہ فرماندے نے انہاں دا آپس اندر بڑا پیار ہے۔ اج دا بندہ اٹھدا ہے لو جی فلانے صحابی نے انج کیتا ہے، فلاں نے اختلاف کیتا ہے، کوئی جناب ابو بکر دے ایمان اندر شک کرتا ہے، کوئی جناب عمر دے ایمان اندر شک کرتا ہے نا، کوئی جناب حضرت علی نو دوسرے صحابہ نال لڑاندا ہے، لیکن میرے
میرے بھائی ذرا غور کرنا، اج دا مومن بکواس کردا ہے کہ انہاں دیاں لڑائیاں نے، او یار میں تیری گل مننا کہ رب رحمان دیاں گلاں مننا، رب کہہ رہا ہے رحماء بینہم، اللہ فرماندے نے یہ آپس اندر پیار کر دے، آپس اندر محبت کر دے، آپس اندر عقیدت رکھ دے، رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا، اللہ فرماندے نے اے لوگوں انہاں دا نبی نال پیار کرنا مینوں چنگا لگدا ہے، انہاں دے سجدے مینوں چنگے لگدے نے، انہاں دے رکوع مینوں چنگے لگدے نے، جڑے نبی دے یار بن گئے، جڑے نبی دے وفادار بن گئے نا، اللہ فرماندے نے انہاں نال میں پیار کرنا، کیوں پیار کرنا ہے؟ فرمایا رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا، اللہ فرماندے نے انہاں دا آپس اندر پیار دے کے، انہاں دے رکوع دے کے نا، انہاں دے سجدے دے کے نا، اللہ دے نے میں انہاں تے راضی ہو گیا، میں راضی ہو گیا، میں راضی ہو گیا، اور رب دنیا دے اندر اعلان کر رہا ہے میں نبی دے صحابہ تے راضی ہاں، میں نبی دے یاراں تے راضی ہاں، میں نبی دے وفاداراں تے راضی ہاں، رب اعلان کر کے کہہ رہا ہے اج دا جناب بندہ اٹھدا ہے انہاں دے اختلاف بیان کردا ہے، رب انہاں دی محبت دا ذکر کر رہا ہے، اسی جناب انہاں دیاں لڑائیاں بیان کرنے ہیں، رب انہاں دی محبت دا انداز بیان کردا ہے، تے رب نے کی فرمایا ہے او سرا قرآن سننا، اللہ پاک نے فرمایا سیماہم فی وجوہہم من اثر السجود ذالک مثلہم فی التوراۃ ومثلہم، رب کہہ رہے ہیں، رب کہہ رہے ہیں، اللہ فرماندے نے اے جڑا میرا قرآن ہے نا، قرآن کلا یہ دے اندر ہی نہیں بلکہ میں انہاں دے ذکر کیتے ہیں تو آپ اندر بھی، انجیل اندر بھی انہاں دے ذکر کر چھڑے نے، اللہ اللہ اللہ، اللہ پاک نے فرمایا تورات اللہ پاک فرماندے نے مثلہم فی التوراۃ ومثلہم فی الانجیل کزرع اخرج شطأہ فآزرہ فاستوى على سوقه يعجب الزراع ليغيظ بهم الكفار، اللہ انہاں دی خوبیاں بیان کر کے کہہ رہا ہے، رب تعریفاں کر کے کہہ رہا ہے، اور رب انہاں دے نال وعدہ کر رہا ہے، رب کہہ رہا ہے وعد اللہ الذین آمنوا، اللہ فرماندے نے میں رب دا وعدہ ہے، میں رب دا وعدہ ہے انہاں دے نال جڑے نبی تے ایمان لے آئے نے، قرآن تے ایمان لے آئے نے، رب رحمان تے ایمان لے آئے نے، اور لوگوں آج بندہ وعدہ کرے نا لوگ یقین کر لیندے نے، کیوں نہیں رب دے وعدے تے یقین کر دے، کیوں نہیں اللہ دے وعدے نہیں من دے، رب وعدہ کر رہا ہے، کنہ دے نال کر رہا ہے، مومنہ دے نال کر رہا ہے، اللہ فرماندے نے وعد اللہ الذین آمنوا وعملوا الصالحات منہم مغفرۃ واجرا عظیما، اللہ فرماندے نے میں انہاں دے نال وعدہ کر لیا، مومنہ دے نال وعدہ کر لیا، اللہ کیڑی گل دا؟ فرمایا دنیا اندر بھی اجر دیاں گا تے آخرت اندر بھی انہاں نوں اجر عطا کراں گا،
اللہ اللہ اور ذرا ہور مقام سننا میرے رب ذوالجلال دا قرآن سننا اللہ فرماندے نے اللہ دا قرآن کہندا ہے ان اللہ اشترى من المؤمنین اللہ اندر میں مومناں نال وعدہ کر لیا میں مسلماناں دے نال وعدہ کر لیا اللہ کیڑی گل دا وعدہ کیتا ہے فرمایا انہاں نے اپنا مال تے جان میرے نام نہ چھڈیا ہے میں رب نے جنت انہاں دے نام نہ چھڈیا ہے قرآن کو اور مقام تو بولیا اللہ فرماندے نے والسابقون الاولون من المہاجرین والانصار اللہ میں تیرے قرآن تو صدقے جاواں قرآن دا 11واں سپارہ بولیا اللہ فرماندے نے التائبون العابدون الحامدون السائحون الراکعون الساجدون العامرون بالمعروف والناهون عن المنکر والحافظون لحدود اللہ وبشر المؤمنین اللہ مومنہ نو کہہ رہا ہے اللہ فرماندے نے انہاں دیاں نشانیاں کی نے کدی سجدے اندر کدی رکوع اندر کدی جناب قیام دے اندر کدی اپنے رب نو کیویں راضی کر دے کدی کیویں راضی کر دے نے اللہ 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 دا قرآن سننا ہے اللہ فرماندے نے لہم مغفرۃ و اجر عظیم اللہ فرماندے نے میں انہاں نو اجر عظیم عطا کرنا وا اور قرآن کو اور مقام تو سننا ہے اللہ فرماندے نے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا اللہ فرماندے نے لوگوں انہاں لوگاں وانگو ایمان لے آیا جنا انہاں وانگو ایمان لے آیا جے اللہ کنا وانگو فرمایا جڑے نبی دے یار بن گئے نبی دے وفادار بن گئے جڑے لوگ نبی دے نال پیار کرنے والے بن گئے اللہ فرماندے نے انہاں ورگے مومن بن جاؤ انہاں ورگے مسلمان بن جاؤ نا اللہ اللہ فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا اللہ فرماندے نے ایمان ہو جیا لے آؤ نا اور مقام قرآن دا سننا اللہ فرماندے نے اولئک علی ھدی من ربہم واولئک هم المفلحون اللہ اندر نے یہ لوگ کامیاب نے یہ لوگ کامران نے اللہ اللہ قرآن جگہ جگہ تے انہاں دی شاناں بیان کر رہا ہے قرآن جگہ جگہ تے انہاں دی عزت بیان کر رہا ہے انہاں دا مقام بیان کر رہا ہے اللہ پاک دا قرآن سننا قرآن کی کہہ رہا ہے اللہ فرماندے نے رب دا قرآن کہندا ہے اللہ اندے نے میں انہاں دے دلاں دا امتحان لیا میں انہاں دے دلاں دیاں زمائشاں کیتیاں اللہ اللہ رب کہہ رہا ہے فَأَنزَلَ السَّكِينَةَ عَلَيْهِمْ وَأَصَابَهُمْ فَتْحًا قَرِيبًا اللہ انہاں دی عظمت بیان کر رہا ہے کنا میں قرآن پڑھیا ہے ہر جگہ تے میں جدوں نا صحابہ اکرام دی عظمت دے اندر میں انہاں دے شان دے اندر مقام دے اندر میں دیکھیا نا کہ اللہ نے کنیاں آیتاں نازل کیتیاں قرآن پاک دے اندر 750 آیتاں نے جیڑیاں اللہ نے نبی پاک دے یاراں دی شان اندر بیان کی تے اسی جناب انہاں دے اختلاف بیان کرنے ہیں انہاں دیاں لڑائیاں جھگڑے بیان کرنے ہیں
اور نہ اس طرح کریا کر، نبی دے صحابہ نال پیار کر، کیونکہ اللہ دا قرآن کہندا ہے، اللہ پاک نے فرمایا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا۔ اللہ فرماندے نے صحابہ ورگا ایمان بنا لو، ایمان صحابہ جیسا بنا لو۔ پھر میں کہنا چاہنا وا، کر لے نبی دے صحابہ نال پیار، زندگی چ ہو سیا رونق بہار۔ کر لے نبی دے صحابہ نال پیار، زندگی چ ہو سیا رونق بہار۔ صدیق دی صداقت دا اقرار کر لے، عمر بہادر جرار مان لے، علی عثمان دا بھی بن ہو بدار۔ کر لے نبی دے صحابہ نال پیار، کر لے نبی دے صحابہ نال پیار، زندگی چ ہو سیا رونق بہار۔ پیار نہ دا کیے، پیار کیے شادی سونے علی دی تے خرچہ عثمان دا، علی نال پیار دیکھ ابن عفان دا۔ علی عثمان دوویں پکے ہیں معیار، علی عثمان دوویں پکے ہیں معیار۔ کر لے نبی دے صحابہ نال پیار، کر لے نبی دے صحابہ نال پیار، زندگی چ ہو سیا رونق بہار۔ اللہ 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 ویرا ذرا غور کر دے جانا، میں تے انج بھی کہنا جدوں میں اللہ دا قرآن پڑھیا پھر دا مطلب سمجھ آیا۔ صحابہ نو جو بونکے لطف حرم بد کردار دی پکی نشانی، بد کردار دی پکی نشانی، بونکے جڑا محتاجی پیداوار۔ کر لے نبی دے صحابہ نال پیار، کر لے نبی دے صحابہ نال پیار، زندگی چ ہو سیا رونق بہار۔ جن دربار سب دین تو لٹایا ہے، ان کیویں حق بی بی فاطمہ دا کھایا ہے۔ بندہ بن چولا ایویں چولا نہ مار، کر لے نبی دے صحابہ نال پیار، کر لے نبی دے صحابہ نال پیار، زندگی چ ہو سیا رونق بہار۔ انہاں صحابہ نال پیار کر لے، انہاں صحابہ نال محبت کر لینا جنہاں دے پیار دیاں داستاناں اللہ دا قرآن بیان کر رہا ہے۔ قرآن سننا، قرآن سننا۔ اللہ فرماندے نے اولئک علی ھدی من ربہم واولئک ھم المفلحون۔ اللہ آندے نے اے ہوئی لوگ ہدایت والے نے، اے ہوئی لوگ کامیاب نے، اے ہوئی لوگ کامران نے۔ اللہ اللہ جنہ دا پیار نبی دے نال، جنہ دی محبت نبی دے نال ہے۔ او میں ایک گل سنن دا جاواں، ایک واقعہ سنن دا جاواں۔ پیار نبی دے نال پتہ کنا پیار ہے نبی دے جناب آقا دے نال کنی عقیدت ہے۔ ایک دفعہ نا صلح حدیبیہ دا موقع آیا تے بعض موقعوں تے نا اس طرح ہوندی ہے کہ نبی پاک علیہ السلام نے نا بڑا حکمت عملی کو کام لیا۔ مکے دے اندر نا ظلم صحابہ تے بڑا ہو رہا ہے، مسلمان پستے جا رہے نے تے جناب صلح آکھیا مکے دے لوگاں آپا رل مل کے رہیے، صلح کر لئیے۔ شرائطاں لکھیاں گئیاں، بہت لمبی داستان ہے، واقعات بہت نے، میں صرف نبی دے صحابہ دا پیار دسنا چاہنا۔ شرطاں لکھ لئیاں تے جناب لکھن والے کون نے؟ مسلمانہ دے والوں حضرت علی المرتضی رضی اللہ تعالی۔
लिख रहे ने, शर्तां लिखिया गई, थले जनाब जेड़ा बंदा ऊपर शर्तां लिखे ना उहदा थले नाम लिखिया जाता है। उधरों जनाब काफरां दे किसे सरदार दा नाम लिखिया, मक्के दे मुशरिकीन दा नाम लिखिया कि जनाब ऐना शर्तां ते फलाना बंदा साइन कर रहा है, इस बंदे ने शर्तां मान लईयां ने, ते थले ना नबी पाक अलैहिस्सलाम दा नाम लिखिया मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम। ते मक्के वाले पता की आंदे ने, असी ते इनू नबी मानते ही नहीं, असी ते रसूल मानते ही नहीं, इनू ना मुहम्मद रसूलुल्लाह कट के ना थलो इत्थे मुहम्मद बिन अब्दुल्ला लिखिया जाए। मुहम्मद बिन अब्दुल्ला लिख दो। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया अली चल इस तरह कर, ए जड़ा ना लिखिया मुहम्मद रसूलुल्लाह इनू कट के ना थले मुहम्मद बिन अब्दुल्ला लिख दे। हजरत अली फरमांदे ने सोनिया मेरा ईमान गवारा नहीं करता, मैं जनाब मेरी गैरत गवारा नहीं करती कि मैं जनाब मुहम्मद रसूलुल्लाह लफज लिखिया होया मैं मिटा दिया, मैं खत्म कर दिया। लगो एक बंदा बोलिया अली केड़ी गल है, थले मुहम्मद बिन अब्दुल्ला लिख दे। हजरत अली फरमांदे ने ए हाथ जेड़ा कटिया जा सकता है पर मुहम्मद रसूलुल्लाह लिखिया मिटा सकदा नहीं, मिटा सकता। ऐ ईमान है सहाबा दा, नबी अलैहिस्सलाम दे गुलामां दा ईमान है, नबी पाक दे जनाब वफादारां दा ईमान है। एवें तेरी अल्लाह पाक ने फरमाया, अल्लाह पाक दा कुरान कह रहा है मैं इन्हां दी शानां केड़ी केड़ी आयत पढ़ा। अल्लाह दा कुरान बोलिया उलाइका हुमुल मुत्तकून, किते अल्लाह इन्हां दे तकवे दा जिक्र कर रहा है, किते अल्लाह पाक फरमांदे ने उलाइका हुमुल फाइजून, किते अल्लाह पाक इन्हां दी कामयाबी दा जिक्र कर रहा है, किते अल्लाह फरमांदे ने उलाइका हुमुल मुफलिहून, किते अल्लाह कह रहे ने उलाइका हुमुस सादिकून, किते अल्लाह कह रहे ने उलाइका हुमुर राशिदून, किते मेरा रब कह रहा है उलाइका हुमुल मुहतदून, किते मेरा अल्लाह कह रहे हैं उलाइका हुमुल मुमिनून हक्कन, किते अल्लाह पाक कहते हैं उलाइका हुम खैरुल बरिया, किते अल्लाह कह रहे हैं उलाइका ला हुदम मिर रब्बिहिम, किते अल्लाह कह रहे हैं उलाइका अलैहिम सलवातुम मिर रब्बिहिम व रहमा, किते अल्लाह कह रहे हैं उलाइका अल्लज़ीना अम्तहनल्लाहु कुलूबहुम लित्तक़वा लहुम मग़फ़िरतन व अजरन अज़ीम। अल्लाह पाक नदियां सुमता बयान कर रहे ने। अल्लाह फरमाते हैं उलाइका कतबा फी कुलूबिहिमुल ईमान, अल्लाह इन्होंने ईमान दे तस्करे कर रहे हैं। यार मैं किन्ना को कुरान पढ़ा जिथे अल्लाह ने सहाबा दी इन्नी अजमतां बयान कीतियां। अल्लाह ने आख्या इन्हां दी दुनिया भी बेहतर, इन्हां दी आखिरत भी बेहतर। फिर मैं आखिर के बाद कहता जावां यार सहाबा नाल प्यार करना है, सहाबा दी अजमत को जनाब तस्लीम करना है। केड़े सहाबा ने, केड़े सहाबा ने, सहाबा दा शान सुनाए अगला जहान सुनाए। यार कई दुनिया के अंदर ही फिक्र करते ने, लेकिन सहाबा वो सहाबा ने जिन्हां दी जनाब अल्लाह ने दुनिया के अंदर भी आखिरत के अंदर भी कामयाबी को बयान किया। मैं इस वास्ते कहना चाहना सहाबा दा शान सुनाए
اگلا جہان سنائے کیویں سونا گھر بار بار دیتے آقا علیہ الصلوۃ والسلام تو سب کچھ انہوں نے قربان کر دیتا ہے گھر بار بار دیتے اللہ اللہ گھر بار بار چھوڑے اللہ نے بھی کار چھوڑے متنی دے نال توڑے کیسا ایمان ہونا ہے اگلا جہان سنائے صحابہ دا شان سنائے اگلا جہان سنائے اللہ اللہ صدیق سونا نال جاوے سب کو نو ڈنگ کھاوے سونے نو بھی ناچ داوے آقا تو قربان ہونا ہے اگلا جہان سنائے صحابہ دا شان سنائے اگلا جہان سنائے اللہ اللہ خور کر دے جانا عمر بن خطاب آیا کفر تے روب چھایا صحابہ نو نال ملایا کعبے دے وچ کھلونا ہے اگلا جہان سنائے عثمان ذو رحم سونا ساڈے دل دا چین سونا عثمان ذو رحم سونا ساڈے دل دا چین سونا اوہ جیا کوئی نہیں ہونا سخیان نال ہونا ہے اگلا جہان سنائے حیدر کرار علی نبی دا ہے یار علی بڑا وفادار علی ننگی تلوار علی نبی دا ہے یار علی جنتی مہمان ہونا ہے اگلا جہان سنائے صحابہ دا شان سنائے اگلا جہان سنائے اللہ سانو صحابہ کرام دے نقشہ قدم تے چل کے عمل دی توفیق عطا فرمائے اللہ پاک سانو سبنا نو اونا جیسا ایمان لے آن دی توفیق عطا فرمائے وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین